التماس دعا برائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللهم كن لوليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإننا خطا وتسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد اجل فرجاؤ قائم آل محمد صلوات بواز بلند تلاوت فرماؤ اللهم وطن آلے میں اپیل ہی آکھ سکدا ریکویسٹ کر سکدا بلا فصل دے منن والےاں وچ فاصلہ ہوئے تے پھر اچھا نہیں لگدا کوشش کرو یا تسی بھی سارے اٹھ کے اوتھے چلے جاؤ یا انہاں وچ کو جا کے آ جاؤ فاصلہ ہو گیا جنہاں اتروں دے درمیان ہے یا سبحان اللہ اٹھیا سو کم از کم اٹھیا ہوا آ جاؤ آ جاؤ یا کچھ نہیں یا نیکسٹ ٹائم اے بس ہن الطاف ملشی صاحب تانوں آکھن لگے نے بہرحال مرضی ہے سلوات پڑھو سیاں دے ذات سر سیما چلو جزاک اللہ جنہ من لئیے جنہ نہیں مننی اللہ تو مدینے لے جاوے سبحان سبحان ہاں میں دعا ہی کر سکتا نا بھائی تے اجازت ذکر پاک شروع کریے کوشش کرو میرے واسطے نہیں آل محمد واسطے جتنی بلند پڑھ سکتے ہو سلوات پڑھو أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي نبرا قلوبنا بولايات آل محمد صلوات السلام والسلام على من كان نبيا وادم بين الماء والتين ملك شلوى سيد الرب ولد مكي لا مدني كلا في شونه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوا صاحب تاج والا میرا بسم الله الرحمن الرحيم والبراؤں کے واللم اسمو مرفوع منقوش فی اللہ والکلم احمد المصطفی مصطفی دی ذات پڑھو صلوات سم صلات و سلام مولا جڑا بندہ گھروں نیت کر کے آئے وطن دے بہ کے بے وطن نو رو حسن المعصوم المشموم جنیا بھڑا رول گئی مرحبا مرحبا علی دی دی وین قبول کری واہ حسین الغریب
جس بندے دی آئے نہیں نکلی زیادہ غریب ہے اس نے مقتول مجبو ہے من الکفا بیرے کربلا تشیاں میں خاموش ہویا تھوڑے بندے آئے کیتی حوض کوثر دے مالک دیاں دیاں تسیاں شاہ میں غریب دیاں لٹیاں بین دا کلا بھرا آیا مشافر سیدا قتل وسدا جڑا وسدے آئے نہ جے وسدا کوئی نہیں جڑا اجڑے نہیں نہ جے اجڑیا کوئی نہیں ہائے منگدا سارے عزاداراں کولوں ہائے دے وے ہائے کرے جڑا وسدے آئے عید والے دی ہار جنت چ جوڑے آندے ہیں اجڑے ان تک ایں دی لوٹ پے گئی ہے بھرا دا کفن کوئی نہیں بہن دے علی دی دھی تیرا پرسہ قبول ایک وین کرنا چاہنا گین زخمی پھوپیاں شام وچوں بند شروع کیتا ہے گین زخمی پھوپیاں شام وچوں تے آیا اکبر دی جاگیر رونا لیا زدار بہو دیر لکائے آئے قبران تو تے سجاد میں زخمی لیر مرحبا مرحبا علی دی دی ہے قبول کری ہزار دفعہ کھا دیاں دے پر دیو جنہ کرا سیدہ دا گھن زخمی پھوپیاں پھوپیاں شام وچھو تے آیا قبر دی جاگیر بہو دیر لکائے آئے قبران دے سجادن زخمی نور اکبر دی قبر تے سجاد جان پیا رو رو کے پیا دا بہت شکر تھیا شام کار بالگا اللہ مان لکر لکر زندگی ہوئی بہت شکر تھیا شام کار بالگا تے میدا شہنا اکبر ویر آتے دی مادا شام آئے نا چاہے کئی وار حسین نمی علی دی دیوین قبول کری میں بسم اللہ کران سوائے غم حسین دنیا دا کوئی غم نہ ویکھیں وسدے رہنو عزدار وسدے رہنو جائیں وسدے رہنو ویڑے جتھے پاک بطول دے پتر دا ذکر ہوں دے بڑا سونا سماعت فرمایا تساں وطن گھارے حاضری مقصد جتنا وقت بھائی گلفام نے میں نکھے میرا دلے میں اسے چون کوشش کرے ساں چار پانچ منٹ چھوڑ دے ماں اجازت ہے آل محمد ذکر چودن ذکر محمد ذکر محمد ذکر اللہ ذکر میں بسم اللہ کرا تو بڑے ہی خوبصورت چہرے میرے سامنے تشریف فرما ہیں زیادہ دیر زحمت نہیں دو چار جملے جناب سید عادی عظمت دے جناب دے گوش گزار کرنے جتنے آباب تکبیر جس بی بی دا وظیفہ ہوئے توجہ چاہنا یا توجہ چاہنا وطن والے دعا واسطے دو جملے تکبیر جس بی بی دا وظیفہ ہوئے تحمید جس بی بی دا زیور ہوئے جڑا بندہ حاضر بیٹھا ہے شاہ لیندے بیٹھے گالو سنا لے تکبیر جس بی بی دا وظیفہ ہوئے تحمید جس بی بی دا زیور ہوئے تطہیر جیندی چادر ہوئے اس بی بی نو پتھو گا دے ماں حسین دی تن وسنے رکھے صبح اتنا خوبصورت جملہ تساں پہلا سنیا یقین کرو گھارے وطنے میں خوش ہو گیا آل محمد تساں سارے آتے راضی ہوئے تے میرا دل میں لمبا نہ کراں اس جملے نو بھائی شہزاد میں 15 منٹاں دا جملہ اکٹھا کر کے تیرے حوالے کراں تے ویکھاں کیڑا بندہ دعا کردا تے داد دیندے حاضر بیٹھے ہو تے جملہ ادا پیاں لا الہ الا اللہ جس بی بی دا لباس ہوئے ہاں ہاں جڑا بندہ ہاتھ اٹھا سکدا ہے ہائے داری لا الہ
الہ الا اللہ جس بی بی دا لباس ہوئے تُسے خاموش ہو گئے ہوں بے لباس کے کھڑا پڑ دے تکبیر کیا ہے تکبیر ہے اللہ اکبر تحمید کیا ہے الحمدللہ تطہیر کیا ہے سبحان اللہ تسبیح جناب سیدہ جس بندے دے ذہن چے ان میں 417 سنا ہوا میں کہ لا الہ الا اللہ جس بی بی دا لباس ہوئے آسمان جیندہ صاحبان ہوئے آئے ہی نہیں بندہ مجلس ہے یار جی نو سمجھ آوے تو نہ بولے میں کہ آسمان جیندہ صاحبان ہوئے زمین جیندی ریت ہوئے ہاں کوشش کریں زبان حلدیت حلا ہوئے زمین جیندی ریت ہوئے نکاح خان اللہ ہوئے تیرے میرے جائے گناہ گاران دی شفاعت میدان محشر جیندہ حاکمار ہوئے سبی بھی نو بکے ہونا آج سلامت رہے میدان محشر گناہگاراں دی شفاعت جیندہ حق مار ہوئے چپ کر گئے حق مہر ہو رہی گھنواما پانی جیندہ حق مار ہوئے کوشش کریں یار بول سکتا ہے تو بولے پانی پانی ہے زندگی زندگی ہے سیدہ دا حق مہر کیمیں پڑا دے تو بولیں میں بسم اللہ کراں تو پھر حق بن دے نا جناب سیدہ دی عزت تائید کر رہے میں کہے پانی جیندہ حق مہر ہوئے تشبیح جیندی کنیز دا بدل ہوئے اس بی بی نو بطولا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں دو جملے جناب سیدہ دی تشبیح دے پڑھنے او دے بعد ایک جملہ تیمنا میں قریب تو شروع کرشا میں کہے کہے تشبیح جیندی کنیز دا تشبیح کیا ہے اللہ اکبر الحمدللہ سبحان اللہ توجہ ہے میں اے نہیں آدھا بھائی شہدان بھائی تشبیح دا وجود پہلے نائی تشبیح دا وجود ہائی آدم تو لے کے خاتم توجہ ہے آدم تو لے کے خاتم تائیں سارے نبیوں نے تشبیح پڑھی ہے چلو میں وضاحت کر دا اللہ اکبر بھی آئی الحمدللہ بھی آئی سبحان اللہ بھی آئی مگر جیڑے دن دا پڑے ہیں نا جناب سیدہ نے جناب سیدہ دی دیتی ہوئی ترتیب دے بعد تسبیح دا ثواب ایک پاسے ہزار رکعت نماز دا ثواب ایک پاسے تیری حیاتی ہوئے جیڑا ہاتھ اٹھ سکتا ہے حیدری بسم اللہ اپنے کولو میں آکھے ہی نہیں بھائی کاری شاہم اپنے کولو نہیں شیوہ امام دا فرمان سناوا تیری زبان حل شار حل علی علی کریں نبی نبی کریں چونکہ زبان اوہ چنگی ہون دیئے جیڑی ذکر علی اچھ بولے علی علی کریں نبی نبی کریں زبان دا کوئی فیدہ نہیں جیڑی دکانہ دے بولے چوکہ بازار اچھ بولے ذکر ہوئے تو چپ رہ جاوے میں بسم اللہ کرم میں آکھے تشبیح ایک ہوئے مسجد وضو کرے وضو کر کے ساری رات لاکے ایک ہزار رکعت نماز نوافل پڑھے میں انہیں ادھے حج کرے نہ تو اے ویندین ادھے حج کرے نہ تو اوہ ویندین بہرحال کوشش کردہ مشترکہ کر کے سارے انہوں میں دو جملے فضیلت اہل محمد سنا لوا میں کہ معصوم فرمیندین ساری رات لاکے مسجد ایک ہزار رکعت نماز پڑھے نوافل دوسرا مومن مسجد نہ ہوئے اپنے گھر جڑا بندہ بول سکتا ہے جس میں زبان اللہ دیتی ہے ذکر اچھ بولن واسے ہوئے اپنے گھر مسلط نہ ہوئے ہوئے اپنے بستر دے معصوم فرمیندن او چھڑی تسبیح سیدہ جا پڑھے اس مسجد علی ایک ہزار رکعت دا ثواب ایک پاسے ہے تسبیح زہرہ دا ثواب حیاتی ہوئے بڑی عظمت ہے میں بسم اللہ کروں تشبیح چلو ایک جملہ ہو اضافہ کرتا حلال مشکلات ہے علی توجہ ہے وجہ اللہ ہے علی عین اللہ ہے علی اذن اللہ ہے علی نفس اللہ ہے علی جنب اللہ ہے علی جڑی زبانہ گونگیاں نہیں گا لڑنا نال بھی کرے نا بڑی عزت ہے علی جن ولی اللہ پڑھن والے عزدار دی میں تو آدھے سارے اندھے سامنے بڑے وسوق نال پیادا جتنی پاور جتنی طاقت علی امیر دی انگلی اچھ
کوئی بیٹھا سنن والا یار کوئی بیٹھا سنن والا میں کہ کھڑا پڑدا جتنی طاقت علی امیر دی انگل انگشت شبابا اتنی طاقت تسبیح زہرا وچ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بڑی تائید ہوے جتنی طاقت علی امیر دی انگلی ہے اتنی ہی طاقت بطول دی تسبیح تسا حیران ہو گئے ہو تے میں دلیل چ دیواں گل دلیل نال چنگی ہوندی علی چاہے انگل دے اشارے نال لٹھو یا سورج واپس بلا لے بطول اپنے ویڑے چ بیٹھ کے تسبیح چ پڑھے عرشا تو کمی تارے بن کے آ جاؤ میں بسم اللہ کر میں بسم اللہ کر عرشا تو زندگی در تسا جیو علی چاہے انگشت شہادت نال لٹھو یا سورج واپس بلا لوے بطول اپنے گھر بہ کے تسبیح چپڑے تارے کمی بن کے بطول دے بوہے تے آویں میں پھر آدا میں پھر آدا جتنی طاقت علی دی انگلی وچ اتنی طاقت بطول دی تسبیح چلو ایک دلیل ہور دے کے اودے بعد میں صاحب پڑھدا علی امیر بادشاہ جدن بھی منبر کوفہ تے آئے سب تو پہلے مولا نے دتے خطبہ خطبے وچ کیا ہے سب تو پہلے توحید ہے توحید دے بعد بولے یار رسالت ہے رسالت دے بعد امامت خطبہ دے کے پھر اگلی بات شروع کی کائنات وچ ایک منظر بنیا منبر کوفہ تے علی جلوہ فگن ہوئے مولا علی نے کوئی خطبہ نہیں دتا سب تو پہلے علی نے ہاتھ چایا چار انگلیاں اکٹھیاں کیتیاں پنجویں انگلی کھڑی کر کے اپنے سر دا طواف کیتا پھر ایہا انگل علی نے اپنے سینے تے رکھی ہے سر چا جڑا بندہ علی علی کرن آیا جڑا بندہ نبی نبی کرن آیا ہے اپنے سینے تے انگلی رکھی ہے تن ساری کھڑا ہویا انج ہاتھ جوڑ کے پیندا یا علی تسا کیا کیتا ہے یا علی تسا کیا کیتا ہے خطبہ نہیں دتا اپنے سر تو انگل نو چکر دے کے اپنے سینے تے رکھی آیا ہی نہیں بندہ جڑا مجلس وچ بیٹھا ہوے شاہ لیندا بیٹھا ہوے لنگر کیتی بیٹھا ہوے جن ولی اللہ پڑھنے والا ہو اگلے جملے تے بولے نہیں ہو ہی نہیں سکدا علی فرماندے نے میں اللہ دی کتی ہوئی طاقت دے نال اللہ دا لنگر 18,000 عالم تقسیم کر چھوڑیا ہے سلامت رہ رہا ہے سلامت رہ دو اپ کرے ہائے دری اللہ دا رزق 18,000 عالم وچ اسا کیا انگلی نال مولا فرمایا ہاں اے ہے علی دی انگلی دی طاقت علی چاہے اپنی انگل دے اشارے نال 18,000 عالم وچ رزق تقسیم کرے بطول نہیں بطول دی کنیز فضا اپنے مصلے تے بہ کے بطول دی تسبیح چ پڑے کھانے جنت چواں میں تجھا چپ کر گئے ہو میں دلیل دینا کھانے جنت ہی چوہاں جناب سیدہ دا ویڑا آخری بات فرمایا اللہ دے رسول داخل جناب سیدہ نے حد سوڑا بابا جان دل آئی چونکہ تساں ساری رات عبادت کر دیو قیام چ ہوندے ہو دن ہوندا تہاڈا روزے چ گل سنو میرے تے ناراض نہ ہوے میں اتنا آکھیا نے تے میں پڑھدا پیا ورنہ تانوں پتہ ہے میں آیا تے گیا ہی کردا وطن تے توجہ ہے میں بسم اللہ مولا رسول کریم دے سامنے جناب سیدہ بابا دل آئی اج دا روزہ میرے کول افطار مولا رسول کریم فرمایا میرا بیٹا میں آ ویسے چلو میں قریب کراں بھائی اللہ دے رسول آئے تے روز افطار ہو گیا اتنا جلدی اللہ دے رسول کیتا نہیں ویسے جتنی میں جلدی کر گیا ہاں میں بسم اللہ کراں دوسرا دن مولا علی بادشاہ نے ریکویسٹ کیتی عرض کیتی مولا دل لائیے اج میرے کول روز افطار کروا اللہ دے رسول آئے روز افطار ہو گیا تیسرا دن امام حسن بادشاہ توجہ ہے بھائی امام حسن بادشاہ نے ہاتھ جوڑے نانا جان
دل لئی اج دا روزہ میرے کول افطار کرو آ فرمایا بیٹا میں آویں سا چوتھا دن چڑھیا امام حسین بادشاہ نے ہاتھ جوڑے نانا جان میرا بھی دل لئی اج دا روزہ میرے کول افطار کرو آ سر چاویں جڑا بندہ بولن آیا بیٹھے میں بسم اللہ کر ای ہو تے ذکر جو سچ بولن عبادت ہے عزت والے ادا دار اچھا جڑے ویلے تساں ہاتھ کھڑا کر کے تائید کر دیو نا نعرہ مرین دیو صلوات پڑھ دیو ذاکر تے شان نہیں من قرآن دی قسم اس ویلے خالق دی آواز آندی جبرائیل جی رب جلیل فرمایا جلدی کر لگا وانج پکے اج پئی ہوندی ہے مجلس سادات غیر سادات بیٹھے مجلس وچ ذرا ہاتھ دی ہتھیلی ویکھ جیڑا اٹھیا ہے اے ویکھ تے صحیح اگر کوئی اولاد ہے اولاد لکھ چا دے رزق ہے رزق لکھ بسم اللہ بسم اللہ تہاڈی زندگی ہو مل کے توجہ ہے ایک معصوم بندہ ریا مہمان چار معصوم بندے رہے میزبان پنجواں دن چڑھیا اللہ دے رسول آئے سامنے کھڑی آئی فضا اینج ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے پیا دیے چار دن تساں بندے رہے ہو مہمان میزبان بندے رہن معصوم آج میرا دل بن گیا ہے میں تانوں پنجاں نوں اکٹھے نہ بلا لواں ہائے ہائے کیا بات ہے یار تیرے سنن دی میں بسم اللہ کراں آج میرا دل بن گیا ہے میں تانوں پنجاں نہ بلا لواں اللہ دے رسول فرمایا انتظام کریں اچھا پانچ آویسوں وقت ہویا پانچ تشریف لے آئے آخری گل پیا کرنا تیری زحمت تمام پانچ تشریف لے آئے مصلے وچ گئے غیران دا تا میں نہیں پتا تے ساڑھے مغربین پڑھ کے افطار کر دے مصلے وچ گئے نماز مغربین ہو گئی نماز مغربین دے بعد ہن ترتیب میں دسنی ہے تے بولنا تسیں تائی تسیں کرنی ہے نماز مغربین دے بعد اللہ دے رسول نے ویکھیا چہرہ علی دا نہیں کوئی نہیں تسا جملہ سنیا ہے نہیں کیونکہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی دا چہرہ ویکھیا اللہ دے رسول نے علی علیہ السلام نے چہرہ ویکھیا جناب سیدہ دا جناب سیدہ نے ویکھیا جناب فضا دو تے فضا اشارہ کیتا باجا تائیں کھاون پیوان توجہ چاہنا یار توجہ چاہنا کوئی نہیں اشارے سمجھے علی شہنشاہ نے پردے ہوئے فضا دے کول آئے سر تے ہاتھ رکھ کے دے بہن بہن فضا وقت ہو گیا ہے افطاری دا اللہ دے رسول تیری انتظار چن تے کچھ کھاون پیوان کچھ افطاری دا سامان ہاتھ جوڑ کے پیا دی مولا جان تے کوئی نہیں فضا فضا میں دسیا میں راشن لے آواں میں کوئی سامان لے آواں تے فضا میں نکھیا ہو گیا آیا ہی نہیں بندہ یار مجلس وچ وطن والے دعا واسطے جملہ شروع کیتا ہے قران دی قسم ہے حق بنے نہ حق بنے میرا حق نہیں رکھنا دعا کرنی ہے اے فضا میں نکھیا میں کوئی راشن لے آواں میں سامان لے آواں مطمئن ہو کے پیا دی سامان کوئی نہیں پریشان نہ ہوو تسبیح زہرا تا ہے تیری حیاتی ہو یار ہاتھ سلامت رہن جڑا اٹھیا تائی تے سیدہ اج ہائے دری تسبیح زہرا تا ہے علی علیہ السلام فرمایا اچھا جو کر نہیں جلدی بندوبست کر ہن بھائی ناصر بھائی شہزاد قبلہ کاری صاحب تہاڈا امتحان لینا کتنے بندے حاضر بیٹھے ہیں روزہ کرن دے امتحان جیڑا کر نہیں جلدی کر کیا آکھیا علی شہنشاہ نے جملہ ادب یا امتحان والا کوشش کریں تے سمجھ آوی تے بولی جیڑا کر نہیں بندوبست جلدی کر زندگی وچ پہلی واری زہرا دے مصلی تے فضا آئی ہے اوئے ہوئے ہوئے تھوڑے بندیاں گل سمجھی یار تھوڑے بندیاں گل سمجھی پہلی واری یار تیری مسجد دا پیش نماز ہوے نا او دے مصلی تے نہیں آندا ادب دی وجہ تو میں کہے زہرا دے مصلی تے پہلی واری فضا آئی ہے مصلی تے آ کے دو رکعت نماز پڑھ کے نماز دے بعد انج ہاتھ اٹھائے بکھانا بھیج تے رضوان جنت نو جنت چ کھانے چاندیا ہو گئی دیر ہن ملائکہ نال نہیں بولی سر چاویں یار سر چاویں ملائکہ نال نہیں بولی اللہ نال بولی اللہم بے حق ہجری جلزی رفعی تو ہو فی الحسنین او میرا مالک اللہ اس جھولی دا واسطہ ہی جیندے جا حسنین کھڑے نیا کھانا بھیج
لوگ تیرے انتظار وچ بیٹھے ہیں سلامت رہنا یار کھانا بھیج اس واقعے دے بعد نا مدینے چ مشہور ہو گیا تسبیح والی بی بی توجہ ہے کہ مشہور ہویا تسبیح والی بی بی مسلماناں نو اے لقب پسند نہ آیا اکٹھے ہو کے انہاں میٹنگ کیتی میٹنگ کر کے ادے نو ہتھ روڑ چھوڑو جے دے نال تسبیح پڑھدی مرحبا مرحبا علی دی دھی تیرے وین قبول کرے میں بسم اللہ کراں بڑا سونا روپی ہے زندگی دراز ہونے میں بالکل ایکو جملہ غربت پڑھنا زیور لے گئے نشان رہ گئے تھوڑے بندے ہائے کیتی یار میں کہ زیور لے گئے نشان رہ گئے ظالم تھک گئے مظلوم نہ تھکے جنہاں بندیاں دی اجاں ہائے نہیں نکلی زندان تھک گیا ٹیک لگن والیاں نہ تھکیاں میرے تو پہلے چاچا غلام عباس ڈکو صاحب پاک بی بی دا وطن تے ولنا پیا پڑھدا ہے میں اٹھاؤں ایک جملہ پڑھنا ہے نقصان تھوڑا ہوئے بے شک ہے نہ کریں نقصان ڈھیر ہوئے ہے تیرے واسطے چے ترونجا چترائے بلاوی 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 جنہ بندیاں دی ہے نکلئیے بسم اللہ کر ترونجا چترائے 122 مستوراں دے وچوں 12 بیبیاں صدقے تھی ونجا 84 یتیماں دے وچوں فقط نو بہل لے کے میں بسم اللہ کراں کربلا قبراں دا سلام کر کے میں قریب آواں ولی وطن تے او جیندی ولی اے جے جیندا نہیں ولنا ماں دی قبر تے آ کے کھڑ نہیں سگی تالیا جھن پئی اے قبر نو ہاں دے نال لا کے پیا دیو میری زخمی خاندان دی زخمی ماں زخمی دی دا سلام ہوئی تھوڑے بندیاں دی ہے نکلئیے قبر ہل گئی قبر چوین آیا آلیا والا ہی ہے اما والا ہی ہیں دین بچا آئیاں اما میرا بچیا کچھ نہیں تیرا سجاد بچا آئیاں ہائے تیرے واسطے چے ہائے کر سکدے ہو ایک وین میری شین کیتا ہے سجاد دا ہاتھ نپکے نا بھائی شہزاد ماں دی قبر تے رکھ کے تے رو رو کے پیا دی اما قبر تو باہر آ کے ویکھ کربلا تو لے کے شام تائیں اما مارن والے ڈھیر آئے بچاون والی کلی آئی ہن جملہ میں آکھنا تے آئے تے کرنی ہے قبر تے مچھا مار کے پیا دی میں پھرا دے قاتلا تو تیرا سجاد کھو کھو کے بچایا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ علی دی دھی وین قبول کی میں بسم اللہ کراں اما اما تو ہی دربار گئی آویں اما میں ہی دربار گئی ہاں اما تیرے میرے دربار ہے ڈھیر سارا فرق ہے تو صحابی دے دربار گئی ہیں میں شرابی دے دربار گئی ہاں اما تو حق منگ دی رہی ہیں اما میں چادر منگ دی رہی ہاں اما تیرے دکھے پاس دی قسم ہے تین حق نہیں ملا میں زینب نو چادر کوئی نہیں اما میں بہو اوکھی رہی ہاں یار فطرت ہے نا فطرت ہے دیاں تے اوکھا وقت ہوئے نا بابا ملے پوچھے بیٹا کیویں نبدی پئی ائی اکھ میں ٹھیک ہاں بھرا ملے اکھ کیویں نبدی پئی ائی اکھ میں ٹھیک ہاں تیرے بخت ہوئے نا تے جڑا ملدی اے نا اجڑی ماں وہ سارے حال سنیں دی دعا منگی کرو انشاءاللہ کسے شریف دی دھی دکھی نہ ہوئے انشاءاللہ کسے مومن ازادار دی دھی اوکھی نہ ہوئے ماں دے نال سارے حال ونڈائے بس ماں دی قبر دا سلام کر کے آ گئیے بھراواں دے بند دروازے وی دی آئی تھوڑے بندیاں سمجھیے گل بھائی ناصر میں آکھے بھراواں دے بند دروازے رونی ہے آلیا وین نہیں کیتا وین اس ویلے کیتا جڑ ویلے الما آلے دا بند دروازہ ڈٹھا آدی عباس بین جیندی والائی
وين كان سنة عبد الله دیا سنة جڑیا گارج قرآن بیٹھیا پڑ دیا وطن آل دیا دیا تھا تو قرآن تڑپ گیا ایک بیال ویکیا دیا نینج لگ دا باہر مایا نباب واہ واہ کوشش کریں ہائے کر داؤں یار جتنے زدار وین کر کروں دے پہ آواز نینج لگ دا گلی اج ساری ماد وین پہد او وطن آلوں دیا ٹر پہیاں نے دروازے تے آئیاں نے گلی اج نگاہ پہیاں بی بی اے جیندہ میلا لباس جیندے والا اج خاک رومن آلیا زدارو وڈی کھڑی رہی ہے چھوٹی گلی اج لہوئی ہے او شال دفا دامن جات پاک وینیوں کھا یار جڑو دیا لے بیٹھو او رو رو کے پہیاں دیا زعیفہ کے مگدی مرحبا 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 علی دی دیوین قبول کری آواز آنگا میں منگنا لینا مجدہ قرآن سنن بے گئی اشلے بچیاں دی آواز بیان دی جو قرآن سننی بات جگہ چھوڑ سان رئیس عرب دیاں دیا وطن آلو رئیس آنگا نام آیا آلیا دیوین وادگر ابھی بیاں دی رئیس آنگا دروازے اج باند نہیں آنگے جیوے تیا دے علمان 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 لکھرا اور رو رو کے بیانیاں زیفہ تانے نہ ماری دی وجہ غربت نہیں شادی ماں گھر کوئی نہیں ابھی بھی آگئے کی دے گئی ہے شادی ماں جڑے دیاں دے پھر کے بیٹھے اور رو رو کے بیانیاں شادی ماں شادی ماں میں نالی راگ گئی ہے ابھی بھی آگئے کیوں گئی ہے عراق وین کر گیا دیاں نانے دا دین نہ سبچ دا دین دا نام آیا ہے آلیا دے وین ودھوال اور رو رو کے بھئیاں دی اللہ جانے تیرا دین بچے آئے کوئی نا زینب اجار کوئی علمان علمان نوکران جی نبنیاں دی ہے نکلی ہزار دفعہ آوازان دے میریاں دیاں پڑھو قرآن بہن سونا قرآن پڑھ دیا میں توڑا قرآن سونا ناستے بہ گئی بچیاں نے آتھ نپ لیا قرآن سننے مٹی چھوڑ کالی نہ تے باس رہی سے رب دیاں دیاں عزت والے عزتاروں میری شہر نہ نہیں کر شکی دیاں نے نہ لایا گھر بھی نہیں بھائی جان جنہ دے گھر چھوٹی اولاد دیاں قرآن پڑھ دیاں رہی ہیں آلیا سن دی رہی ہے وڈی قرآن ختم کر لی ہے چھوٹی علوے کیا دی بہن پڑھنا قرآن اس کتنی امندگی دیاں حقل بار کیا دی بھائن تو قرآن پڑھ دی رہی ہے میں وہ دی رہی ہوں میں سارے چو رات میں بی بی آگے اینج لگ دائے یوں دو چھڑا مرا لکھوئی رہا ماتم سونا لگ دائی یار ماتم سونا آیا آیا دائی اینج لگ دائے کلی مرید رہی ہے مرحبا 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 انہیں حق بندہ یار نوکران جڑے بندے وین کر کے رون دے پہ آخری وین کیا کرے نہ بھائی دے حوالے ممبر جتنے زدار وین کر کے رون دے پہ یہ بلنگ مات دیا دیا پیان دیا یا جناب عبداللہ بھی گھر سامد ہوئی ہے حقل بار کے اندر میری دیا بھول گئی مات شباب جدا مات لیا یا دیا کوئی سوال آئے اتنی دیر نہیں بہا آدھیر بابا شوال لئی شادی مال لئی او آیا میں بابا لکھیا ایسا شار لکھیا حاتم کرے یار جڑے جلائے عبداللہ شامر آکھا دن علی دیدھی والی اللہ دنائی میں نے دشا تیرا شار زخم لکھیا